آیا مہدی امام زندہ ہویا اسلام اودا مدنی آقا آیا آقا دا سلام آیا مہدی امام زندہ ہویا اسلام کیتا رب نے کلام دتا مہدی نوں پیغام ہویا کفر اکٹھا ہوئے دین اتے شام آیا مہدی امام زندہ ہویا اسلام اودا مدنی آقا آیا آقا دا سلام آیا مہدی امام زندہ ہویا اسلام وچ انڈیا دے ہویا بڑا معاملہ عجیب لکھاں ہوئے مرتد گئے چھڈ اسلام آیا مہدی امام زندہ ہویا اسلام اودا مدنی آقا آیا آقا دا سلام آیا مہدی امام سب مذہباں دی جنگ اسلام نال ہوئے او محمد مسیح جنے کیتا سے ناکام آیا مہدی امام زندہ ہویا اسلام اودا مدنی آقا آیا آقا دا سلام آیا مہدی امام زندہ ہویا اسلام ہوئی پرز سلیب موئے مکی تسلیس آندی مہدی نے توحید ٹوٹا کفر تمام آیا مہدی امام زندہ ہویا اسلام اودا مدنی آقا آیا آقا دا سلام آیا مہدی امام کیتا جنہاں نے مبالا ہوتے مڈوں پٹے گئے باقی پھڑ لے تاؤن ویری سارے جڑے عام آیا مہدی امام زندہ ہویا اسلام اودا مدنی آقا آیا آقا دا سلام آیا مہدی امام راواں اوکھیاں بھی آئیاں کئی شائیاں ٹکرائیاں کتے رب نے تباہ مرے موت حرام آیا مہدی امام زندہ ہویا اسلام اودا مدنی آقا آیا آقا دا سلام آیا مہدی امام سونا مدنی نظام مہدی پھر لے کے آیا قدرت ثانی ہویا پورا الہام آیا مہدی امام زندہ ہویا اسلام اودا مدنی آقا آیا آقا دا سلام آیا مہدی امام چھایا وچ او جہانا رب دتیاں نشاناں کئی نے کروڑاں دے ہوئے جو غلام آیا
مہدی امام زندہ ہویا اسلام اودا مدنی آقا آیا آقا دا سلام آیا مہدی امام لمبی رات بھی گئی ویکھو پاؤں پھٹ پئی کر لو فجر ادا آیا مہدی دا پیغام آیا مہدی امام زندہ ہویا اسلام اودا مدنی آقا آیا آقا دا سلام آیا مہدی امام اللہ دے تو امان رکھے مہدی دا تیان پنو منگدا اے خیر تیرے گھر چوں مدام آیا مہدی امام زندہ ہویا اسلام اودا مدنی آقا آیا آقا دا سلام آیا مہدی امام زندہ ہویا اسلام اودا مدنی آقا آیا آقا دا سلام آیا مہدی امام آیا مہدی